بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان۔ دایاں ہاتھ بلند کر کے جواب دے نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ، محترم جناب حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب۔ على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله العظيم ایوی سخن کملی والے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھ ایک اور دو جا بتائیں اے اللہ دا پیارا محمد صدائیں تا دوغان اوتے ترازو منگایا مینو پکڑ ایک چھبے وچ پایا دوجے پاس ہور ایک بندہ بٹھا کے جدو تو لیا سی ترازو اٹھا کے میرا پاس لگا زمین آل جا کے تا پھر تو لیا 10 بندے بٹھا کے میرا پاس پھر بھی زمین تو نہ ہلے تبھی بند پائے اونا دوج پلے وہاں نال ہویا اوتھے میں بھارا تے 100 نال کیتا چا پھر او نہارا اوہ 100 نے بکھادا اتاں جا ہلارا 100 نے بکھادا اتاں جا ہلارا میرا پاس بھارا میرا پاس بھارا تا ایک پاس ان ساری دنیا چا سٹی پھر بھی اتا میری تکڑی نہ اٹھی تا ایک پاس ان ساری دنیا چا سٹی پھر بھی اتا میری تکڑی نہ اٹھی اوہ خالقون ولو تے اچھا رحمانے پر مخلوق اندر محمد دشانے خالقون ولو تے اچھا رحمانے پر مخلوق اندر محمد دشانے ایک پاس ہووے جسارا جہانے ستے زمینہ ستے آسمانے ایک پاس ہووے جسارا جہانے ستے زمینہ ستے آسمانے پھر بھی محمد دہ شان آلہ سونا
کملی والا سونا کملی والا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے دے اندر بیٹھ کے سنی والی عزت لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑت رو نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق عطا فرمائی ہے دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے جتنے معزز علماء کرام پورے علاقے دے اندر تشریف لے آئے تسی دوست احباب آئے اللہ تعالیٰ قدم قدم تے سب دی حفاظت فرمائے علماء دے علم اندر عمر اندر عمل اندر اللہ برکت فرمائے دینی خدمات اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے فوجی محمد سرفراز صاحب دیگر انہاں دے رفقا ڈاکٹر مدثر صاحب اللہ تعالیٰ مولانا طالب الرحمان صاحب اللہ سارے پائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے قرآن مجید اندر اللہ رب العالمین نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو آسمانہ دی سیر کرام دا ذکر فرمائے امام کائنات صلی اللہ علیہ وسلم جو دو بیت اللہ دے اندر آپ نے اعلان فرمایا قولوا لا الہ الا اللہ مکے والے نبی پاک دے دشمن ہو گئے آپ دے مخالف ہو گئے غریباں نے نبی پاک دا کلمہ پڑھیا اور آپ دے اصحاب محبوب دی خاطر بڑیاں تکلیفہ برداشت کر رہے ہیں مکے والے نے آپ تے پابندی لگا دیتی اور شیب ابی طالب اندر بند کر دیتا 2.5 سال میرے مصطفیٰ اور آپ دے اصحاب شیب ابی طالب اندر بند رہے مکے والے نے آکھیا جنی دیر تک آپ ایک گل نہیں چھڑ دے کہ اللہ ایک ہے انہی دیر تک آپ دے نال آپ دے قبیلے دے نال لین دین ختم ساڈا کوئی مر جائے انہاں نوں نہیں آن دینا انہاں دے کوئی مر جائے اسی نہیں جانا انہاں نوں کسی چیز دی لوڑ پوے اسی دینی نہیں سانو کسی دی چیز دی لوڑ پوے انہاں کول جانا نہیں بائی کاٹ کر دیتا 2.5 سال انج گزرے کہ صحابہ کرام نے درختاں دے پتے کھا کھا کے اپنی زندگی دے ایام پورے کیتے 2.5 سال انج گزرے کہ صحابہ چمڑے نو پانی اندر پگھندے سن جدوں چمڑا نرم ہو جانا نا اس چمڑے نو چوس چوس کے اپنی زندگی دے ایام پورے کرنے انہاں دناں دے اندر پیغمبر دی زوجہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بیمار ہو گئیاں آپ دے چچا ابو طالب بیمار ہو گئے شیب ابی طالب دے 2.5 سال بعد جدوں صلح ہوئی نا تے فوراً چند دناں دے بعد آپ دے چچا فوت ہو گئے چچا دے فوت ہون دا کم اجے دور نہیں سی ہویا 4-5 دن بعد ہی سیدہ خدیجہ بھی وفات پا گئیاں میرے محبوب پیغمبر پریشان رہن لگے غم زدہ رہن لگے اج میں ساڈے کسی دوست کو کوئی پریشانی آئے کوئی دکھ آئے اسی آکھنے یار آ تینوں سیر کرا کے لے آئیے لاہور چلنے ہیں سیر کرنے ہیں اسلام آباد چلنے ہیں سیر کرنے ہیں مریدی سیر کرنے ہیں تاکہ تیری پریشانی کچھ کم ہو جائے تیرا دکھ کچھ کم ہو جائے سیر کرے گا تیرا دماغ معطر ہوئے گا سیر کرے گا تیرا دکھ ہلکا ہو جائے گا تیرے ذہن تو پریشانی ہٹ جائے گی محبوب کے دکھ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک پریشانی مکے والے دے ستان دی دوسری پریشانی شیب ابی طالب اندر بند رہن دی تیسری پریشانی چچا دی بغیر کلمہ پڑھن دے جدائی دی چوتھی پریشانی سیدہ خدیجہ دی وفات دی اس سال لو غمہ دا سال آکھیا گیا ہے محبوب پریشان رہن لگے آسمان کو آواز جبرائیل جا میرے محبوب نو لے کے آ میں اپنے محمد رو جنت دی سیر کرا صلی اللہ اچھی بولو صلی اللہ سنے توڑے علاقے اندر بندے اچھی نہیں بول دے اچھی بولو بھلا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مولا کائنات فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر
اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دینا پیار دینا ادب دینا احترام دینا درود پڑھنے سونیا اللہ تعالیٰ فرمان دینے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مشرق اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مغرب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے شمال اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے جنوب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے زمین تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے آسمان تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت اسرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے جب تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے وانک لعلی خلق عظیم دے اخلاق والے دا نام آوے وما ارسلناک الا رحمت للعالمین دے رحیمی والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے آزادی پریشانی والے دا نام آوے قد نرا تقلب وجهک فی السماء دیاں اداواں والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر مولا کائنات فرماتے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آپ دا نام ہے تو کی کہنا ہے صلی اللہ ہو کوئی نبی پاک تے درود پڑھو گے نا اللہ قیامت والے دن اپنی عرش دا سایہ بھی نصیب کرے گا اللہ تعالیٰ پیغمبر دی ہتھاں وچ جامع کوثر بھی نصیب فرمائے گا اللہ تعالیٰ نبی پاک دی شفاعت بھی نصیب فرمائے گا اللہ جنت بھی عطا کرے گا جنت وچ سونے مصطفیٰ دا گوانڈ بھی عطا کیا بات ہے نالے جنت نالے نبی پاک دا گوانڈ نالے چوپڑیاں نالے چوپڑیاں نالے دو نالے جنت بھی لب جائے نالے نبی پاک دا گوانڈ بھی لب جائے یا اللہ ایسا کرم کر دے نبی پاک دا روضہ سامنے ہوئے نالے نبی پاک دے روضے دا دیدار کر دے ہوئے نالے سونے مصطفیٰ تے درود پڑھ دے ہوئے جی کہہ دیو آمین میں کو ٹانتے لے کے درودان دے توفے یہ حسرت ہے میری میں جامع مدینے میں گھونٹاں لے کے دروداں دے توفے یہ حسرت ہے میری میں جامع مدینے آقا دے شہر مدینے چ جا کے تے دکھ سار دل دے سناوا مدینے آقا دے شہر مدینے چ جا کے تے دکھ سار دل دے سناوا مدینے جدو دن ہے چڑھی دا جدو شام پیندی اے مدنی دے روضے دا ویکھا نظارہ جدو دن ہے چڑھی دا جدو شام پیندی اے مدنی دے روضے دا ویکھا نظارہ میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا میرا بت تے ایتھے تڑپدا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے میرا بت تے ایتھے تڑپ
تڑپدا ہی رہندا تے ہندیاں نے میریاں نگاہاں مدینے میں گھونٹاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے میں کیتے گناہ جے دنیا تو چوری کسے بھی نہ جانی او راز میرے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانی او راز میرے ڈگ دینے اکھیوں ندامت دے اتھرو ڈگ دینے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کیویں لکاواں مدینے ڈگ دینے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کیویں لکاواں مدینے میں گھونٹاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے اللہ صاحب نو مدینے لے جائے اللہ اتھی رکھ لے جنہ دیا شادیاں ہوئیاں نہیں اللہ سنے جوڑے ہی لے جائے جنہ مسکینہ دیا نہیں ہوئیاں اللہ جوڑے بڑھا کے لے جائے اللہ سب نو مدینہ بخا دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیم اندر نے میرے پیغمبر دے کو حضرت جبرائیل آ گئے اور بھی ملائکہ آ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سینہ مبارک چاک کیتا گیا ہے میرے پیغمبر دا دل مبارک نکالیا گیا ہے جنت وچوں سونے دا تھال منگوایا گیا ہے اس سونے دے تھال اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دل مبارک رکھیا گیا ہے چاہے زمزم دے نال دھو دتا گیا ہے پھر نبی پاک دا دل مبارک اپنی جگہ تے رکھ دتا گیا ہے اینو علم دے نال بھی بھر دتا گیا ہے علم دے نال بھی بھر دتا گیا ہے حکمت دے نال بھی بھر دتا گیا ہے بنائی دے نال بھی بھر دتا گیا ہے پھر میرے محبوب پیغمبر علیہ السلام اٹھے نے حضرت جبرائیل عرض کرتے نے سونے اور نہ تانوں سیر کرا کے لے آئیے مسجد اقصی دی سیر کرا کے لے آئیے آسمانہ دی سیر کرا کے لے آئیے تانوں تہاڈا مالک پہ بلاندا ہے کائنات دا رب بلا رہا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام اٹھے نے امام کائنات باقر مسجد حرام تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت جبرائیل براق لے کے آئے نے براق ایک سواری لے کے آئے نے میں جب براق دے قریب پہنچے آنا جبرائیل عرض کر دنے سونے براق دے سوار ہو جاؤ میرے محبوب پیغمبر نے براق دے ہاتھ رکھے سوار ہونے واسطے براق نے بدکنا شروع کر دیتا براق نے حرکتاں شروع کر دیتی حضرت جبرائیل نے براق دا کان پکڑے کان پکڑ کے کا باز ماری آخیا اے براق آج تیرے تے او عظیم ہستی سوار ہونے والی ہے جس تو اللہ نے کائنات وچ کوئی نہیں بنایا میں آکھاں گا انج کیا ہوئے گا جبرائیل نے اے براق حرکتاں چھڑ دے اے براق بدکنا چھڑ دے آج تیرے تے سوار ہونے لگا ہے جڑا حضرت آدم تو بھی اعلیٰ حضرت نوح تو بھی اعلیٰ حضرت موسیٰ تو بھی اعلیٰ حضرت عیسیٰ تو بھی اعلیٰ حضرت صالح تو بھی اعلیٰ حضرت سلیمان تو بھی اعلیٰ حضرت داؤد تو بھی اعلیٰ حضرت زکریا تو بھی اعلیٰ حضرت یحییٰ تو بھی اعلیٰ حضرت شعیب تو بھی اعلیٰ حضرت ایوب تو بھی اعلیٰ حضرت یوسف تو بھی اعلیٰ آج تیرے تے سوار ہو لگ گئے جڑا 1,000 نبیاں تو اعلیٰ ہے تو براق نے جبرائیل نے آکھیا اے براق آج تیرے تے سوار ہو لگ گئے جڑا جبرائیل تو بھی اعلیٰ میکائیل تو بھی اعلیٰ اسرائیل تو بھی اعلیٰ اسرافیل تو بھی اعلیٰ کائنات رب دے بعد ساری خدائی وچوں اعلیٰ اللہ تعالیٰ دی ذات دے بعد ساری کائنات وچوں آج تیرے تے او سوار ہو لگے نے محبوب فرماندے نے اتنی گل سنی نا تے براق پسینی ہو گیا انج کمبل لگ گیا پسینہ آ گیا پسینہ شرابور ہو گیا محبوب فرماندے نے میں براق تے سوار ہو گیا یہ ایسی سواری سی جتوں تک دی نگاہ جاندی سی اتوں تک دی قدم جاندے سی
میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم براق پہ سوار ہو گئے نے سفر شروع ہو گیا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلدیاں راستے دے اندر ایک بہت پیارا مقام آیا یہ بڑے سان سبز علاقہ بڑا پیارا علاقہ بڑیاں پیاریاں خوشبوئیں آ رہی ہیں کھجوراں والا علاقہ حضرت جبرائیل عرض کرتے نے سونیا اس مقام پہ 2 نفل نماز ادا کر لو میرے محبوب پیغمبر علیہ السلام سواری تو کرے اس مقام پہ 2 نفل نماز ادا کی دیئے میرے پیغمبر پھر سواری تو سوار ہو گئے امام کائنات فرماتے ہیں جبرائیل اے کیڑی جگہ حضرت جبرائیل عرض کرتے ہیں سونیا یہ تو آدھی ہجرت گاہ مدینہ منورہ جدو مکے والے تو انہوں ستان گے جدو مکے والے تو انہوں رولان گے جدو مکے والے تو انہوں تنگ کرن گے جدو مکے والے تو انہوں کٹ دیں گے پھر مدینے والے تو انہوں سینے نال لا لین گے مدینے والے تو اڈا استقبال کرن گے محبوبہ اے مدینہ منورہ میرے پیغمبر اگے چل دیا ایک اور مقام آیا عرض کی سونیا اس مقام پہ 2 نفل نماز پڑھ لو میرے محبوب پیغمبر نے 2 نفل نماز ادا کی دیئے میرے پیغمبر پھر سوار ہو گئے نے آکھیا جبرائیل ہے کیڑی جگہ حضرت جبرائیل عرض کرتے نے سونیا انہوں کو تور آکھیا جاندے کہ حضرت موسیٰ علیہ السلام اپنے مالک دے نال گلا کریا کرتے سائے اپنی اللہ دے نال کلام کریا کرتے سائے پھر میرے پیغمبر اگے چل گئے نے راستے دے اندر تو بڈھی عورت زیورات لگی ہوئی ہے آواز دی مار دی اے محمد صلی اللہ علیہ وسلم ذرا میرے وال تکنا ذرا میرے وال دیکھنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے نہیں تکیا امام کائنات اگے نکل گئے نے آقا فرماتے ہیں جبرائیل کیے حضرت جبرائیل عرض کرتے ہیں سونیا اے دنیا ہے اگر تسی رک جاندے اے دے دھیانے لگ جاندے اے دیاں گلاں منن لگ جاندے پھر تہاڈی ساری امت دنیا دار بن جاندی پھر ساری امت دنیا دا لالچ کرن لگ جاندی امام کائنات صلی اللہ علیہ وسلم اگے چلے نے چل دیا جدو بیت المقدس کے قریب پہنچے نے آقا فرماتے نے بیت المقدس کے باہر ایک پتھر ہے اس پتھر کے اندر سوراخ ہے حضرت جبرائیل نے تھے اپنی سواری باندھی ہے پھر اگے چل پے جدو بیت المقدس کے اندر داخل ہوئے اج نظر ماریاں نے آقا فرماتے نے بڑے حسین و جمیل چہرے نظر آئے نے بڑے سونے چہرے نظر آئے نے بڑیاں پیاریاں شکلاں نظر آئیاں نے حضرت جبرائیل تعارف کران لگ گئے پھر جناب آدم علیہ السلام قریب آئے نے میرے محبوب پیغمبر نے مصافحہ کیتا ہے جبرائیل عرض کرتے نے سونیا میرا نام آدم ہے اللہ تعالی نے مینوں اپنے ہتھاں دے نال بنایا پھر میری کھبی پسلی دے اندر سیدہ حوا نوں پیدا فرمایا پھر انسانیت دا سلسلہ اگے چل پیا پھر ملاقات ہوئی حضرت نوح علیہ السلام دے نال سید نوح عرض کرتے نے سونیا جی آیا نو خوش آمدید ویلکم سونیا میرا نام حضرت نوح ہے مینوں آدم ثانی آکھیا جاندا ہے جدوں میری قوم تے عذاب آیا اللہ تعالی نے میری کشتی نو سلامت رکھیا پھر ملاقات ہوگی حضرت داؤد علیہ السلام دے نال جناب داؤد عرض کرتے نے سونیا جی آیا نو میرا نام داؤد ہے اللہ نے مینوں بہت پیاری آواز عطا فرمائی سی اللہ تعالی نے میرے واسطے لوہے نو نرم کر دیتا لویا میرے واسطے نرم کر دیتا گیا پھر ملاقات ہوگی حضرت سلیمان علیہ السلام دے نال جناب سلیمان عرض کرتے نے سونیا جی آیا نو خوش آمدید ہے محبوب جی میرا نام سلیمان بن داؤد ہے میرا نام حضرت سلیمان ہے اللہ تعالی نے میرے تے فضل فرمایا میری کشتی تے ہواواں دے اندر چلیا کرتی سی اللہ نے انج فضل فرمایا میں جنات دیاں گلاں بھی جاندا سا جنات نو اللہ نے میرے تابع کر دیتا فرشتیاں نو بھی اللہ نے میرے تابع کر دیتا ہواواں نو بھی اللہ نے میرے تابع کر دیتا میں تے چونٹیاں دیاں بولیاں بھی جاندا سا میں تے پرندیاں دیاں بولیاں بھی جاندا سا پھر ملاقات ہو گئی حضرت ابراہیم علیہ السلام کے نال امام کائنات فرماندے نے میں جدوں بابا ابراہیم نوں تکیا اج لگیا جویں میں آئینہ پیا ویکھنا وا اج لگیا جویں میں شیشے وچ اپنی ہی صورت پیا ویکھنا وا ایسی صورت ہے جویں میری اکھاں سن ایویں بابا ابراہیم دی اکھاں سن جویں میرا چہرہ سی ایویں بابا ابراہیم دا چہرہ سی حضرت ابراہیم تعارف کراندے نے جی آیا نو میرے بیٹے محمد میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم سونے میرا نام ابراہیم ہے اور اللہ تعالی نے میری نسل وچ بڑے پیغمبر پیدا فرمائے نے اور اللہ نے میرے تے فضل فرمایا جدوں نمرود نے مینوں اگ اندر سٹ دیتا
تو میں کہ حسبنا اللہ و نعم الوکیل ہے. جواب ملیا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم. نبی سارے میرے پیغمبر نو اپنا تعارف کروا رہے ہیں. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم دینا محبت کرنے والے آؤ دیوانے پروانے توجہ کرنا. حضرت جناب اسماعیل علیہ السلام نے ملاقات ہوئی ہے. حضرت اسماعیل عرض کرتے ہیں سونے میرا نام اسماعیل ہے, میرے تے اللہ دا اے فضل ہے کہ میرے بابا ابراہیم میری گردن تے چھری چلاندے رہ گئے. اللہ نے اس چھری نو خود کر دیتا, اللہ نے بیکار کر دیتا, اللہ نے مینوں چھری تھلوئی بچایا اور میرے کو اللہ تعالیٰ نے بیت اللہ بھی تعمیر کروایا. پھر ملاقات ہو گئی ہے حضرت جناب موسیٰ علیہ السلام دینا. حضرت موسیٰ نے سونے میرا نام موسیٰ علیہ السلام ہے, اللہ دا میرے تے اے فضل ہے مینوں اللہ نے دریا وچوں پار لگا دیتا. اس دریا دے اندر اللہ نے فرعون نو غرق تے ہلاک کر دیتا. میرے تے اللہ تعالیٰ دا اے فضل ہے میں عصا ماریا پتھراں وچوں بھی پانی جاری ہو گیا. میرے تے اللہ تعالیٰ دا اے فضل اللہ نے مینوں تے میری قوم نو نمرود کو محفوظ رکھیا. پھر ملاقات ہوئی ہے حضرت عیسیٰ علیہ السلام دے نال. جناب عیسیٰ کہتے ہیں جی آیا نو سونے آؤ ویلکم خوش آمدید محبوبا میرا نام عیسیٰ بن مریم ہے. اللہ تعالیٰ نے مینوں بغیر باپ دے پیدا فرمایا, اللہ نے بغیر بابا دے پیدا فرمایا. پھر اللہ تعالیٰ نے میرے تے اے فضل فرمایا میں جدوں بھی کوئی میرے کول آیا کردا میں جان جاندا سا کی کھا کے آیا ہے, گھر کے اندر کنا راشن پانی ہے. میرے تے اللہ تعالیٰ نے اے فضل فرمایا میں مردے نو ہاتھ لگاندا سا مردہ اٹھ کے میرے نال گلاں کرن لگ جاندا. میرے تے اللہ نے اے فضل فرمایا میں مٹی دا پرندہ بناندا سا, مٹی دا پرندہ بنا کے اینو پھونکا ماردا سا. اے پرندہ میں آکھیا کردا سا اللہ دے نام تے پرواز کر جاؤ, اللہ دے نام تے پرواز کر جاؤ. پرندہ پرواز کر جایا کردا. میرے تے اللہ دا اے فضل ہے جدوں لوکاں نے میرے گھر نو گھیرا پا لیا مینوں سوہی تے چڑھانا چاہتے سن, اللہ نے مینوں بچا کے آسماناں دی طرف اٹھا لیا. سارے نبیوں نے اپنا تعارف کرایا ہوئے. امام کائنات فرماتے ہیں اللہ دے پیغمبرو میرا نام حبیب اللہ گئے, میرا نام محمد رسول اللہ گئے. اللہ تعالیٰ نے مینوں اپنا دوست آکھیا ہے, اللہ نے مینوں اپنا بیلی آکھیا ہے, اللہ نے مینوں اپنا سجن آکھیا ہے. پھر انج کر کے حضرت جبرائیل عرض کرتے ہیں سارے پیغمبر صفا بنا لو. جدوں سارے نبیوں نے صفا بنا لیا نے میرے پیغمبر بھی صف اندر کھڑے ہو گئے نے. ہر نبی دوجے ول پہ ٹکراوے. اج امامت جناب آدم کران گے, کوئی آخدا جناب نوح کران گے, کوئی آخدا جناب سلیمان کران گے, کوئی آخدا جناب داؤد کران گے, کوئی آخدا جناب ابراہیم کران گے, کوئی آخدا جناب اسماعیل کران گے. ایک دوجے ول پہ تکدے نے. حضرت جبرائیل نے میرے محبوب پیغمبر کے بازو تو پکڑیا یا اشارہ کیتا محبوب جی آؤ نہ جماعت کراو, آؤ نہ امامت کراو. نوجوانوں تے بزرگوں گرد آنے والے موسل مہمانوں وہ کتنا پیارا سما ہوئے گا, وہ کتنا پیارا مندر ہوئے گا جب تیرا میرا پیغمبر امام ہوئے گا. حضرت آدم مقتدی ہونگے, حضرت نوح مقتدی ہونگے, حضرت سلیمان مقتدی ہونگے, حضرت یوسف مقتدی ہونگے, حضرت یونس مقتدی ہونگے, حضرت داؤد مقتدی ہونگے, حضرت ابراہیم مقتدی ہونگے, حضرت اسماعیل مقتدی ہونگے. میں انج آکھاں گا آج رب نے اپنا وعدہ پورا کیتا ہے جدا ذکر قرآن مجید اندر وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ نے آگیا سی میرے نبیو اگر تواڈے دور وچ میرے پیغمبر محمد رسول اللہ آ جان صلی اللہ علیہ وسلم کیا تسی اپنی نبوت جاری رکھو گے یا اپنی نبوت چھڑ کے محمد رسول اللہ دے امتی بن جاؤ گے؟ سارے نے آکھیا سی اپنی نبوت دا سکہ چھڑ دیاں گے, محمد رسول اللہ دے امتی بن جاؤ گے, مقتدی بن جاؤ گے. پھر کسی نبی دے دور اندر تے میرے مصطفیٰ نہ آئے, سارے نبیوں اللہ نے جمع کر دیتا. کیوں نہ کسی نبی دے دور اندر پیغمبر آئے؟ کیونکہ میرے مصطفیٰ اگر جناب نوح دے دور اندر آندے
پھر حضرت سلیمان دے دور اندر نہیں سی آنا، سلیمان دے دور اندر آندے پھر حضرت یوسف دے دور اندر نہیں سی آنا، حضرت یوسف دے دور اندر آندے پھر حضرت شعیب دے دور اندر نہیں سی آنا۔ سارے پیغمبروں نے بھیج کے آخر اندر اللہ نے امام مصطفیٰ نے بھیجیا، محمد رسول اللہ نے بھیجیا، اور محمد رسول اللہ نے بھیج کے پھر سارے نبیوں نے بیت المقدس اندر جمع کرا کے مقتدی بنا کے محمد رسول اللہ نے امام بنا دیتا۔ صلی اللہ اچھی بولو صلی اللہ کہ مدنی سوہنا فلکاں تے آئے، محبوب رب دا رب نے بلائے، مدنی سوہنا فلکاں تے آئے، محبوب رب دا رب نے بلائے، ملکاں دا سردار دربان بنیے، نبیاں دا سردار مہمان بنے، ملکاں دا سردار دربان بنیے، نبیاں دا سردار مہمان بنیے، سفر کرن لئی براق آئے، محبوب رب دا رب نے بلائے، مڑ مڑ کے بھی کہ امام سارے اقصاچ کر دے سلام سارے، مڑ مڑ کے بھی کہ امام سارے اقصاچ کر دے سلام سارے، صفا بنا لو صفا بنا لو صفا بنا لو، امام آئے محبوب رب دا رب نے بلائے، مدنی سوہنا فلکاں تے آئے، محبوب رب دا رب نے بلائے۔ کیسا منظر ہوئے گا؟ سارے نبی مقتدی ہونگے، محمد رسول اللہ امام ہونگے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے تیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں قرآنیاں توجہ کرنا۔ میرے پیغمبر پھر اگلا سفر شروع ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب میں امامت کروا لی سارے نبی مقتدی ہو گئے، اے دے بعد حضرت جبرائیل نے تین قسم دے مشروب میرے سامنے لے آندے، پانی دا پیالہ لے کے آ گئے، دودھ دا پیالہ لے کے آ گئے، شراب دا پیالہ لے کے آ گئے۔ میرے پیغمبر نے تھوڑا دیا پانی پیتے، پھر امام کائنات نے سیر ہو کے دودھ پیتے، نبی پاک نے شراب نو واپس ہٹا دیتا۔ حضرت جبرائیل عرض کرتے نے سونے اگر تسی شراب پی لیں گے تو اڈی امت اندر شراب عام ہو جاندی، پھر شراب تو کوئی بندہ نفرت نہ کردا، پھر اللہ جنت دی شراب ہونا پہ حرام کر دیندا۔ میرے محبوب پیغمبر نے اگلا سفر شروع کیتا ہے، پہلا آسمان، دوسرا آسمان، تیسرا آسمان، چلتے ہیں اندہ سدرۃ المنتہا اندہ جنت المأوا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام اتھے پہنچ گئے نے جتنے حضرت جبرائیل بھی نہیں پہنچ سکتے، اللہ جنال ہم کلام ہوئے نے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے جس بندے نے آکھیا نبی پاک نے اللہ تعالیٰ نے ویکھے ہے، گویا انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جھوٹ بولیا، اللہ تعالیٰ دے پردیاں کے درمیان اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے گلاں کی دیا نے، پھر عرض کی سونیا جاؤ نہ جنتی سیر کر کے آؤ، اے جبرائیل میرے مصطفیٰ نو لے کے جاؤ۔ حضرت جبرائیل علیہ السلام میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال نے اج چلدیاں جدو جنت اندر داخل ہوئے نے، امام کائنات دے کنا اندر آواز آئی ہے، انج لگدا ہے جویں میرے پیغمبر دے اگے کوئی چلدا پیا ہے۔ آقا فرماتے نے جبرائیل اے کون ہے جڑا میرے اگے پیا چلدا ہے؟ حالانکہ میں جدو بیت المقدس اندر آیا ہاں آدم بھی میرے پیچھے سن، حضرت نوح بھی میرے پیچھے سن، حضرت موسیٰ بھی میرے پیچھے سن، حضرت عیسیٰ بھی میرے پیچھے سن، حضرت سلیمان بھی میرے پیچھے سن، حضرت داؤد بھی میرے پیچھے سن، سارے نبی پیچھے سن، محمد رسول اللہ اگے سن۔ اج میں جنت اندر آیا ہوں، اے جنت اندر میرے اگے کون پیا جاندا ہے؟ کیدا شان آدم تو بھی اعلی ہے، کیدا شان نوح تو بھی اعلی ہے، کیدا شان سلیمان تو بھی اعلی ہے، کیدا شان یوسف تو بھی اعلی ہے۔ آواز آئیے سونیا تہاڈے اگے تے کوئی چل ہی نہیں سکدا، تہاڈے اگے تے کوئی توڑ ہی نہیں سکدا محبوبا، اے تے تہاڈا غلام ہے، اے تے تہاڈا نوکر ہے، اے تے تہاڈا خادم ہے، جڑا اگ دے انگاریاں تے لیٹ کے بھی نہیں ڈولیا، جڑا تتی ریت تے لیٹ کے بھی نہیں ڈولیا، جدے سینے تے پتھر رکھیا گیا پھر بھی نہیں ڈولیا، جدے
رسا پا کے مکے دیا گلیاں دے کسی ٹیا گیا پھر بھی نہیں ڈولیا جڑا آخد ہی رہا اللہ احد اللہ احد اللہ احد محبوبا اے تہاڈا یاد بلال ہے چلدا مکے دیا گلیاں اندر بلال دی ٹور اللہ نے ایڈی پسند آئی ہے اللہ نے بلال دے قدماں دی چاپ نو جنت دا ساتھ بنا دیتا ہے حضرت بلال قید رضی اللہ ہو وہ جی دی ٹور رب نو ایڈی پسند آئیے او دا ایمان رب نو کیڑا جی دا ٹرنا رب نو ایڈا سونا لگے ہے او دا ایمان رب نو کیڑا سونا لگے ہوئے گا دعا کرو اللہ تعالیٰ سانو جناب بلال جیسا ایمان نصیب فرمائے پھر کہہ دے آمین وہ اللہ تعالیٰ مدینے لے جائے وہ شاءاللہ مدینے رہ جاؤ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے مصطفیٰ اگے چل پہنے جنت دی سیر کر دیا ایک محل میرے پیغمبر نے بڑا پسند ہے بڑا ہی سونا پا محل بہت پیارا محل آقا فرماتے ہیں جبرائیل ہے محل کی دعوے جواب ملے سونے اے تہاڈا یار عمر بن خطاب عمر دا محل اللہ نے جنت اندر تیار کیتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے ہیں جبرائیل میرا دل کردا ہے میں عمر دا محل اندر جا کے دیکھاں سونیا آؤ نا عمر دا محل اندر آ کے دیکھ لو میرے پیغمبر چل دے حضرت عمر بن خطاب دے محل اندر داخل ہوئے نے سونے مصطفیٰ نے نظراں ماریاں نے حضرت عمر دی جڑی جنت دے اندر بیوی ہے جنت دی ہور جنت دے اندر وضو کر رہی ہے عمر دے محل اندر وضو کر رہی ہے میرے محبوب پیغمبر نے نظرہ چکا لئیاں امام کائنات تو واپس مڑ پے جدوں امام کائنات واپس آئے سان آقا نے فرمایا اے عمر میں تیرا محل جنت اندر دیکھ کے آیا سا عمر میرا دل کردا سی میں تیرا محل اندر جا کے دیکھا سونیا تسی چلے جاندے محبوبہ اندر جا کے دیکھ لیندے آقا فرماتے ہیں عمر میں اندر گیا سا اوتھے تیری بیوی وضو کر رہی سی عمر میری غیرت نے گوارا نہ کیتا عمر میرے خیال نے گوارا نہ کیتا عمر میں اوتھے واپس مڑ پیا حضرت عمر گل یاد کر کے ساری زندگی رویا کرتے سا واہ محبوبہ تیری غیرت دے کے آ کہنے تیرے خیال دے کے آ کہنے تیرے شرم تے پرم دے کے آ کہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اگے چل پہنے ایک بہت بڑا محل ویکھیا اے محل تو دوری خوشبوواں آ رہی آنے کستوری دے گارے دے نال محل بنیا وے سونے تے چاندی دی اٹاں دا محل بلند ترین محل بنیا اے ہو جیا محل نبی پاک نے اس کو پہلا نہیں دیکھیا آقا فرماتے ہیں جبرائیل اے محل کی دعوے جواب ملیا سونیا اے اس عورت دا محل ہے جڑی عورت فرعون دے دور اندر وہ دی بیوی نو کنگھی کر رہی سی اے دے ہاتھ دی اندر کنگھی زمین تے گر گئی اے نے کنگھی اٹھائی تے آکھیا بسم اللہ فرعون دی بیٹی نو کنگھی کر رہی سی انہیں آکھیا ہاں یعنی میرے بابا دا نام لے آئی آکھیا نہیں میں اس اللہ دا نام لے آوے جڑا تیرا بھی خدا ہے جڑا میرا بھی خدا ہے جڑا فرعون دا بھی خدا ہے بیٹی نے اپنے بابا نو شکایت کر دی ہے فرعون نو پتا چلیا اس عورت نو پکڑیا مار کے لہو کر دیتا وے آکھیا چھڑ دے تے موسیٰ دا کلمہ آکھیا نہیں میں اس خدا نو مننی ہاں جس خدا نو تے موسیٰ من دے دے اتنا ظلم کیتا اس عورت آکھیا پھر انج کرنا اگر تو جناب موسیٰ نو نہیں چھڑے گی میں جناب نہ تیل دا کڑایا گرم کراں گا اے دن دے تینوں سٹتے آگا تیرے بچیاں نو سٹتے آگا اس عورت دے دو بچے دے ایک 5-6 مہینیاں دا بچہ جڑا ماں دا دودھ پیندا ہے ایک بچہ جڑا ٹردا پھردا وے انہاں دونوں بچیاں نو گرفتار کر لیا اس عورت نو بھی گرفتار کر لیا وے انج کر کے لے آ جناب دے محل اندر کڑایا منگوایا گیا تیل منگوایا گیا تیل کڑائے اندر سٹ کے آگ لگا دیتی گئی ہے وہ کڑائے دے اندر تیل گرم ہو گیا ابالے کھان لگ گیا گولیاں مارن لگ گیا اس عورت دے بچے نو پکڑ کے کڑائے دے اندر سٹ دتا گیا جڑا بچہ ترن پھرن والا سی ماما والے ہو جاندے ہو نا ماما کولو تے پتراں دے دکھ ویکھے ہی نہیں جاندے ماما کولو تے بچیاں دیاں پریشانیاں ویکھی ہی نہیں جاندیاں کیسا ایمان ہے اس عورت دا کیسا ایمان اس عورت دا اے دے بچے نو جدوں کڑائے اندر سٹیا گیا ہے بھج کے باہر آ گیا ہڈیاں الگ ہو گئیاں گوشت الگ ہو گیا
گیا, اکھا دے وچ آنسو آ گئے. فرعون نے سمجھا عورت ڈول گئی ہے, آخر اجے بھی اپنی جان بچانا چاہنی ہے, اپنے دوسرے بچے نو بچانا چاہنی ہے, اجے بھی موسیٰ دا کلمہ چھڑ دے. آخر نہیں میں حضرت موسیٰ دا کلمہ نہیں چھڑ سکتی, میرا خالق بھی اللہ, تیرا خالق بھی اللہ, مینوں بنان والا بھی اللہ, تینوں بنان والا بھی اللہ. اج دودھ پیندا بچہ کھچ لیا سپاہیاں نے, آخر ایک موقع ہی چھڑ دے حضرت موسیٰ دا کلمہ. آخر نہیں چھڑ سکتی, ایڈا ننھا شہزادہ دودھ پیندا بیٹا کڑاہے کے اندر سٹ دتا گیا ہے. جب کڑاہے کے اندر سٹیا بچہ بھج کے باہر آ گیا, وہ گوشت الگ ہو گیا, ہڈیاں الگ ہو گئی, ماں دیاں چیخاں نکل گئی. آسمان میں نگاہاں اٹھائیاں نے, جناب یا ربا میرے صبر عطا کری, اللہ میرے حوصلہ عطا کری. اللہ اللہ سونیا مینوں حوصلہ عطا فرمائی. ادھر اے جملے بول رہی نے, ادھر کڑائے وچ آواز دے ماں جلدی آ جا, ماں گھبرا نہ, ماں پریشان نہ ہو, بظاہر تے تیل دا کڑایا ہے, حقیقت اندر کائنات دے رب دی جنت ہے. ماں جنت اندر رب نے تیرا محل بڑا سونا بنایا ہے. امی دنیا تو الگ ہو کے آ اپنے بیٹیاں دیکھو. اور ستری بات تو ہی سپاہیاں نے چک کے اس عورت نو کڑائے اندر چھوڑ دیتا. حضرت جبرائیل عرض کرتے نے محبوب جی یہ اس عورت دا محل ہے جنہیں اللہ رب العالمین نے انج منیا, جنہیں قربانی بھی باقی عورتوں تو الگ دیتی ہے. اللہ نے جنت وچ ایدا محل بھی الگ ہی بنایا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام جدو آسمانہ دی سیر کر کے واپس آن لگے, اللہ تعالی نے 50 نمازاں دا تحفہ عطا فرمایا, لیکن چلدیاں 5 رہ گئیاں. محبوب جی تہاڈی امت 5 پڑھے گی, میں رب 50واں دا ثواب عطا فرماواں گا. نبی پاک جدو واپس آئے نا تے آپ بیت اللہ دا ٹیک لا کے بیٹھے نے, فرماندے نے میں سوچیا ہن کیویں دساں گا, میں راتوں رات بیت المقدس وچ ہو کے آیا تے آسمانہ دی سیر کر کے آیا تے کنوں دساں گا. اینے نو ابو جہل لنگ پیا, انہیں ہس کے آ اے محمد صلی اللہ علیہ وسلم آج کوئی نمی گل ہی سنا دے, آج کوئی نمی خبر ہی دے دے, کوئی ہے نمی گل. ہاں فرماتے نے ہاں میں راتوں رات بیت المقدس کی سیر کر کے آیا. آپ نے بیت المقدس کا دسیا, اگلا سفر نہیں دسیا, بیت المقدس کی سیر کر کے آیا. انہیں آخیا کی کہہ رہے ہو؟ فرمایا ہاں میں راتوں رات بیت المقدس کی سیر کر کے آیا. انہیں آخیا اپنی گل تے پکے رہا جے. فرمایا میں پکا ہی اپنی گل تے. انہیں 4-5 بیلیاں نو نال لیا, حضرت صدیق کے کول چلا گیا. مقصد اسی میں صدیق نو کماں گا, صدیق نبی پاک دا کلمہ چھڑ دے گا, پیغمبر دی پیروکاری چھڑ دے گا, تابعداری فرما برداری چھڑ دے گا. آخیا ابو بکر اگر کوئی بندہ آکھے میں راتوں رات بیت المقدس جو ہو کے آیا یہ گل منن والی ہے؟ فرمایا نہیں, ایک کیویں ہو سکتا ہے راتوں رات بیت المقدس جو کوئی ہو کے آ جائے. ابو بکر اگر اے ہوئی گل تیرے پیغمبر محمد رسول اللہ آکھن کیا پھر منن والی ہے؟ فرمایا بیت المقدس کیا اگر میرے مصطفیٰ آکھن میں راتوں رات 7 آسمانہ دی سیر کر کے آیا, ابو بکر یہ بھی منن کو تیار ہے. ابو بکر بھی منن کو تیار ہے. جڑا کائنات دا رب ایک پل اندر جبرائیل نو مصطفیٰ دے قدم اندر حاضر کر سکتا ہے, مصطفیٰ نو 7 آسمانہ دی سیر نہیں کروا سکتا. جبرائیل بھی تی آسمانہ تو ہی آندا ہے تے جبرائیل ایک لمحے وچ مصطفیٰ کو لا سکتا ہے تے میرے پیغمبر رات وچ آسمانہ دی سیر بھی کر سکتے نے. اج کڑ کڑ تارے ہسدے نے رب خاص محبوب بلانا ہے, سب پاک محمد عربی نو جنتاں دا سیر کرانا ہے. ربی آکھے جبیرا ایل تائیں جا کے میرے محبوب نو لے آئی, پہلے ادب دنال سلام کری, پہلے ادب دنال سلام کری, میرا پھر پیغام سنانا ہے. آج کڑ کڑ تارے ہسدے نے رب خاص محبوب بلانا ہے. راہو رام
موڑ تک دیا نے تک تک کے مول نہ تھک دیا نے شیرا صلی اللہ دا دوہن پیا شیرا صلی اللہ دا دوہن پیا محبوب بلایا جانا ہے آج کر کر تار ہس دینے رب خاص محبوب بلانا گے تے عرشی خوشیاں کر دینے چاما نال درود پڑھ دینے تے عرشی خوشیاں کر دینے چاما نال درود پڑھ دینے اج سونے محبوب دا عرشیاں نو دیدار کرایا جانا ہے اج سونے محبوب دا عرشیاں نو دیدار کرایا جانا ہے اج کر کر تارے ہس دینے رب خاص محبوب بلانا گئے سد پاک محمد عربی نو جنتاں دا سیر کرانا ہے اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو صورت نو عظمت نو شان نو مقام اور مرتبے نو سمجھن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ فوجی سرفراز صاحب دیگر انہد رفقا دوست احباب اللہ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے مالک قبول فرما کے ذریعہ نجات بنائے آخر دعوانا دعا کر دیو بیمارہ لئی فوشدگاہ لئی میرے بہنوئی بیمار نے گردیاں دے مرض اندر مبتلا نے انہوں نے خصوصی دعا کرو قاری محمد اشرف صاحب اللہ انہوں نے مکمل شفائی کاملہ عاجل نصیب فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڈے ظاہر باطن گناہ معاف فرما اللہ سونیا اسی تیرے گنہگار بندے سیاکار بندے خطا کار بندے مالکا چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں اللہ سونیا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڈے تے رحم فرما یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڈے تے کرم فرما مالکا جتنی تیری ذات غفور رحیم ہے اتنی مہربانیاں فرما فوجی سرفراز صاحب کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما مولانا طالب الرحمان صاحب دی محنت اپنی بارگاہ اندر قبول فرما الہ العالمین جتنے معزز علماء اکرام تشریف لے آئے نے اللہ سونیا سب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما جنہ بھائیاں نے کھانے دے تمام انتظام کی تو یا اللہ رزق اندر خیر و برکت فرما الہ العالمین جتنے میرے دوست احباب تشریف لے آئے اللہ سب نو بیت اللہ دیاں زیارت نصیب فرما مدینہ منورہ دیاں زیارت نصیب فرما الہ العالمین جتنے بیمار نے گرام در اسپتال اندر سفر اندر مالکہ سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما کہنا دے ربا جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑے واسطے بہتری اللہ تو جانے بن منگی عطا فرما یا اللہ اس کار اندر خیر و برکت دا نزول فرما اللہ پورے پنڈ تے خیر و برکت دا نزول فرما اللہ پورے علاقے تے برکتہ رحمتہ دا نزول فرما یا اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا یہود و نصارہ دیاں سازشاں تو محفوظ فرما کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ سرحدہ تے کھڑے فوجی جوانہ دیاں حفاظتہ فرما یا اللہ جو میرے ملک دی حفاظت کر رہے اللہ انہاں دے کران دی عزتاں دی بال دی مال دی اولاد دی اللہ سونیا تو آپ حفاظت فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین.